کملی والے آقا ٹر دے جا رہے نالے ابو جہل بھی جا رہی آئے نال اتیبات شہبہ بھی جا رہی نال حبیب یمنی بھی ٹورے ٹورے جا رہی حبیب یمنی بیخ دینے ابو جہل دمو لٹک گیا آئے حبیب بول کے آخ دینے دس تینوں کی ہوئے آئے تے حبیب انی گل فرمائی ابو جہل کہندہ آئے تسی یہ دے پیچھے ٹر گئے او انہیں کہہ دیتا ہے انہیں کر دینا اللہ تعالیٰ دی حمد و ثناء و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی رضا جزا تاجداری بتہا بعثت خلیق کائنات بزم صدر کائنات نبی اکرم نور مجسم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نذات پاک تو بعد عزیز القدر و سامعین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات ماہ ربیع الاول شریف اپنے اختتام وال آگیا اور آپ تمام دوستانے ماہ ربیع الاول دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے والدین تو لے کے اما حلیمہ سعدیہ دے گھر تک دا تمام واقعات سماعت کیتا آج انشاءاللہ العزیز اس سرکار دی چھوٹی جی عمر او بچپن دا ایک واقعی آئی لیکن او دا دراصل جدے نال مقصد ہے میں اتھوں آغاز کر لواں اللہ نے فرمایا اقتربت الساعۃ وانشق القمر فرمایا کہ قیامت قریب آ گئی اور چاند پھٹ جاوے گا چاند دے ٹکڑے ہو جان گے گرامی قدر حضرات ان کافران دا خیال ہے وے کفار والے ایک کہندے نے کہ چاند اتنا بڑا ستارے اتنے بڑے ایک کس طرح ٹوٹ سکتے نے تو محبوب نے فرمایا کہ قیامت نزدیک آ کے اللہ نے فرمایا اذا الشمس کورت واذا النجوم انکدرت واذا القبور سیرت اللہ نے فرمایا اذا الشمس کورت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت اللہ نے فرمایا کہ جدو قیامت قریب آوے گی تو سورج ولیٹ دیتا جاوے گا اور اے جڑے ستارے اے جڑے تارے نے اللہ نے فرمایا اے جاڑ دیتے جان گے اور اے پہاڑ اے ریزہ ریزہ کر کے اس طرح ہو جان گے جی میں روئی اڑ دی ہے تو محبوب نے فرمایا کہ قیامت دے نزدیک آ کے اے سورج اے چند اللہ انو ختم کر دوے گا پھٹ جاوے گا تو لوگوں نے کفار نے سوال کیتا کیویں ہو جاوے گا تو میرے محبوب نے انگلی دا اشارہ کر کے چند دے دو ٹکڑے کر کے دسیا تسی نہیں من دے تھے آؤ تانو میں ہونی اکھی وکھا کے دے دینا ہوا تسی نہیں من دے کس طرح اللہ قیامت دے نزدیک آ کے اس سورج اتنا بڑا چند اتنا بڑا کیمیں اللہ انو ولیٹ دوے گا ختم کر دوے گا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انگلی دا اشارہ کیتا چند دے دو ٹکڑے ہو گئے اس آیت دے اندر انشاءاللہ العزیز سہارا لے کے میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایک عظیم موجدے دا ذکر کرنا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دے اس آیت دے نال ایک موجدہ کہ وانشق القمر او جڑا سورج او جڑا چاندے او کیویں پھٹ جاوے گا گرامی قدر حضرات میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم 1 2 3 4 5 معجزے لے کے نہیں آئے بلکہ میرے نبی سراپائے موجدہ بن کے آئے نے حضور موجدہ بن کے آئے نے گرامی قدر حضرات آج میرا دل کر دے کہ میں تھوڑے جو وقت زیادہ گلہ سناواں آج کوئی لمبی چوڑی تمہید نہیں آج بلا تمہید تقریر دا آغاز ہے توجہ رکھے آج تقریر شروع ہو گئی بس اللہ نے اجڑے موجدے دا ذکر کیتا چند دے پھٹ جانتے ٹکڑے ہو جانتے آج اے دا ذکر کرانگے اور اے واقعہ کتھوں ہویا اور میں نو اپنا موضوع کیوں بنایا یہ آخرت جا کے انشاءاللہ میں بیان کرانگا گرامی قدر حضرات
نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا والیو میں اللہ دا آخری نبی تے او دا رسول ہاں. میرے نبی نے فرمایا 313 بت جھوٹے نے کافرو وحدہ لا شریک کا سچا خدا ہے. کافرو جن نے مر جانا ہے انہوں قیامت والے دن رب دوبارہ زندہ کر لوے گا. او دیکھو لو حساب لیا جاوے گا. کفار کہندے نے ایک کس طرح ہو سکتا ہے کہ جیڑا انسان ایک باری مر کے مٹی وچ مل گیا, جیڑا انسان دا نام و نشان ختم ہو گیا, مٹی انہوں کھا گئی, او کی میں دوبارہ زندہ ہو سکتا ہے. جدو میرے نبی پاک نے اللہ نے نبوت کیتا تے بگانے تے مخالفت کیتی میرے نبی دا سکا چاچا ابو جہل ابو لہب اے سارے میرے نبی دے اپنے ہو کے انہوں نے بھی مخالفت کیتی. جدو بھی دین دا کام ہوندہ ہے ہمیشہ اپنے ہی مخالفت کر دینے. پہلا حق اپنے آدھا ہوندہ ہے, اپنے ہی اس منافقت بچے پہلے نمبر تے شامل ہوندے نے. نبی کریم دا چاچا آخد ہے کہ معاذ اللہ انج نہیں ہو سکتا, تسی جھوٹے ہو. معاذ اللہ سرکار نو بڑے غلط الفاظ بولدا ہے. گرامی قدر حضرات ابو جہل دا ایک یار جدا نام حبیب یمن چ رہن والا, انہیں اپنے یار نو خط لکھیا حبیب جتنی جلدی ہو سکتا ہے مکہ آ جا. حبیب ٹورے ٹورے مکہ آگے. مکہ آگے حکیم اے حبیب طبیب بھی سن, بڑے بڑے حکیم سن. رب نے عقل عطا کی تھی, فراست عطا کی تھی. تو انہوں نے بلایا گیا. ابو جہل کہندے تو بڑا بڑا طبیب ہے, بڑا بڑا حکیم ہے, تو نبض پڑھ لے تو اکھاں دا رنگ ویکھ کے تینوں بیماری دا پتہ چل جاندا ہے. تے ویکھ نا میرے معاذ اللہ پتیجے نو ویکھ او دیوانہ ہو گیا ہے, معاذ اللہ او مجنون ہو گیا ہے. سرکار دے بڑے غلط الفاظ استعمال کردہ ہے. آخدہ انہوں چیک کر انہوں کی مرض ہے. حبیب بول کے آخدہ دس تیرا پتیجہ کی آخدہ ہے. ابو جہل بول کے آخدہ میرا پتیجہ کہندہ ہے اے جڑے 313 خدا نے, اے جھوٹے خدا نے وحدہ لا شریک ایک سچا میرا خدا ہے, ایک میرا خدا ہے. ابو جہل دی بتان دی فیکٹری ہے. اتنے لان دی اس شرک دے اندر مبتلا نے کہ اگر انہوں دے کول کھامن واسے کوئی مٹھی چیز, کوئی مٹھیائی, کوئی بھی چیز ہے, عبادت دا وقت ہوئے تے او دا بت بنا لین. تے جو ہی عبادت ختم ہوئے تے اپنے بتنوں آپ ہی توڑ کے انہوں کھا کے اپنا پیٹ بھر لیندے نے. انہوں کوئی عبادت دا پتہ نہیں, کوئی خدا دی تعظیم دا پتہ نہیں. گرامی قدر حضرات او بول کے آخدہ ابو جہل اے حبیب او آخدہ نے کہ جیڑا بندہ مر کے مٹی میں لگیا قیامت والا دن رب انہوں دوبارہ زندہ کر لوے گا. تے حبیب بول کے آخدہ نے ویسے جو کہنے نے تے ٹھیک ہی کہہ رہے نے, جو کہہ رہے نے ٹھیک ہی کہہ رہے نے. ابو جہل بول کے آخدہ کی میں ٹھیک کہہ رہے نے. حبیب بول کے آخدہ نے جیڑا رب پہلی واری زندہ کر سکتا دوجی واری بھی زندہ کر سکتا ہے, اور رب دوجی واری بھی زندہ کر سکتا ہے. حبیب بول کے آخدہ اچھا, اور یاد رکھے آجے ایک عید تو پہلا میں ابو جہل نے ایک دم والا بنایا جدہ ناسی زماد. اس زماد آکے میرے نبی نو دم کرن لگا تے میرے نبی دے کول آکے دم کر دے تے پھوکا مار مار کے او دیاں پھوکا بن گئیں, دم دا اثر ہی کوئی نہیں ہوندہ. جدو میرے نبی نے دم کیتا ہے تو دل بھی دے بیٹھا تے سر بھی دے بیٹھا. کہندہ کملی والے اگے توانو اپنا بنان آیا سا ہون تو آڈا ہی ہو کے رہ گیا ہوا. گرامی قدر حضرات ابو جہل کہندہ تو میرے پتیجے نو چیک کر ویخ کیڑی مرض ہے, معاذ اللہ کیڑی بیماری ہے, میرے پتیجے نو چیک کر. ہون گرامی قدر حضرات توجہ رکھو, تقریر دا میں آغاز کر چھڑے آئے. ابو جہل بول کے آخدہ انہوں چیک کر. حبیب بول کے آخدہ نے انج کرنا اپنے پتیجے نو بلا, انہوں بلانا تے میں انہوں ویکھنا کیڑی مرض ہے تے کیڑی بیماری. تو کہنا کہ معاذ اللہ او مجنون تے دیوانے نے,
تو بلانا وہ آن گے تو میں بیخ لواں گا۔ ابو جہل بول کے آخدہ دس کی کرے گا؟ حبیب بول کے آخدہ نے میں دا ہاتھ پکڑ کے چیک کراں گا، انہوں کی مرض ہے، انہوں کی بیماری ہے۔ ابو جہل بول کے آخدہ نانا جے او دا ہاتھ پھڑ لئیے گل مک جاندی ہے۔ حبیب بول کے آخدہ نے کی گل مک جاندی ہے۔ ابو جہل بول کے آخدہ ہے جیڑا او دے ہاتھاں جے ہاتھ دے دیندہ ہے اور محمد او دا ہاتھ پھڑ کے خدا دے ہاتھاں ویچ پھڑا دیندہ۔ ابو جہل بول کے آخدہ ہاتھ نہیں پھڑنا، جے ہاتھ پھڑ لئیے تے گل مک جاندی ہے۔ حبیب بول کے آخدہ نے کی گل مک جاندی ہے؟ کہندہ گل ای مک جاندی جیڑا او دے ہاتھاں جے ہاتھ دے لیندہ ہے نا تے محمد صلی اللہ علیہ وسلم او دا ہاتھ پھڑ کے خدا دے ہاتھاں دے وچ پھڑا دیندے نہیں۔ اللہ نے فرمایا وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ، کملی والیا اے تیرے ہاتھ نے کنکریاں نہیں ماریاں، اے رب دے ہاتھ نے ماریاں نے۔ ید اللہ فوق ایدیہم، کملی والیا اے سارے ہاتھاں دوتے تیرا ہاتھ نہیں رب دا ہاتھ ہے۔ او خدا دے ہاتھاں دے وچ ہاتھ پھڑا دیندہ ہے، او دے ہاتھ نو رب اپنا ہاتھ آکھے ہوئے کافر جڑا واقعی آکھے، ہوئے کافر جڑا واقعی آکھے۔ حبیب بول کے آخدہ نے اچھا ہاتھ نہیں پکڑنا، میرے کو اگلا حال تو اپنے پتیجے نہ بولا۔ ابو جہل بول کے آخدہ دس کی کرے گا؟ حبیب بول کے آخدہ نے اپنے پتیجے نہ بولا لیں۔ حبیب بول کے آخدہ جلدی دے نال اپنے پتیجے نہ بولا لیں۔ ابو جہل کہندہ دس کی کرے گا؟ حبیب کہندہ نے ہاتھ نہیں پکڑا گا، او دے نال گلہ کر کے او دا ذہن چیک کرا گا، او دا ذہنی تو وعدن ویخ لواں گا، انہوں نے کی مراد ہے۔ ابو جہل کہندہ نانا جے گل کر لئیے تے گل مک جاندی ہے۔ حبیب کہندہ نے کی گل مک جاندی ہے؟ ابو جہل کہندہ ہے جے او دے نال گل کر لئیے او دے گلاں گلاں وچ پتھراں کولوں بھی کلمہ پڑھا لیندا۔ اللہ جے گل کر لئی نا او تے گلاں گلاں وچ پتھراں کولوں بھی کلمہ پڑھا لیندا ہی، گل نہیں کرنی۔ ابو جہل کہندہ ایک دن میں ٹردا جا رہا، ہاتھ میرا کنکر میرے تے میں نا اپنے ہاتھ بچ پتھر کنکر لے کے نا حضور دی بارگاہ دے وچ گیا تو جا کے عرض کی تھی جے نبیو تے دسو میری مٹھی بچ کی ہے، جے نبیو تے دسو میری مٹھی بچ۔ میں فرقہ واری دنی اپنے عشق دا کہ جملہ دین لگا، آخر نبی نو دیوار دے پچھے دا نہیں پتا، اور یار ابو جہل کافر ہو کے کافران دا سردار ہو کے ان بھی پتا نبی ہو ہوندا جڑا چھپیاں چیزاں جاندہ ہوندا ہے، نبی ہو ہوندا جڑا چھپیاں چیزاں جاندہ ہے۔ تے او دا جملہ بے کو کہندہ جے نبی ہو تے دسو میری مٹھی بچ کی ہے، جے نبی ہو تے دسو۔ میرے نبی نے فرمایا آقا دی نبوت ہوئی کہ میں بول کے دسا تیری مٹھی بچ کی ہے۔ مزہ دے تائیں نا جو تیری مٹھی بچ او بول کے دسے میں کونا، ہاتھ چوک کے بولو سبحان اللہ، جو تیری مٹھی بچ او بول کے دسے میں کونا۔ ابو جہل نہ تنزیہ ہسیا تے تنزیہ ہس کے آخدہ ہیں جو میری مٹھی بچ اے تے کدے بولے ہی نہیں، اے تے کدے بولے ہی نہیں۔ میرے نبی نے فرمایا نہیں بولے، آج آرڈر محمد آیا کان دے قریب لگا کے بیک۔ ابو جہل کہندہ ہاتھ میرے کنکر میرے مٹھی میری کان دے قریب لگا کے بیکھیا تو انہاں پتھروں چ محمد دے کلمہ پڑھن دیاں آوازاں پہنچائیں ہوندی، محمد دے کلمہ پڑھن دیاں آوازاں پہنچائیں ہوندیاں نہیں، تے انہاں پتھروں چ آواز آندی ہے کہ ابو جہل
ہے تے اسی بھی پتھر ہاں لیکن تو پتہ نہیں کہ ہو جا پتھر ہیں تو پتہ نہیں کہ ہو جا پتھر ہیں ابو جہل کہندہ نا نا گل بھی نہیں کرنی گل مک جاندی ہے حبیب کہندے نے اچھا ہاتھ بھی نہیں پکڑنا گل بھی نہیں کرنی چل میرے کو اگلا حال تو بلا تو سرکار نو بلا ابو جہل بول کے آنکھ دے دس کی کرے گا حبیب بول کے آنکھ دے اپنے بھتیجے نو بلا لے ہاتھ بھی نہیں پکڑا گا گل بھی نہیں کرا گا او دیاں اکھاں چی اکھاں پا کے او دیاں اکھاں دا رنگ وکھاں گا ابو جہل کہندا کیڑیاں گلاں پیا کردا اے نال دے نو کہندا اینو سمجھاؤ پتہ نہیں کیڑیاں گلاں پیا کردا اے جے اکھ وچ اکھ پا لئیے گل مک جاندی اے حبیب کہندے نے کی گل مک جاندی اے کہندا ساڈا ایک غلام اے او دا نام بلال اے او دیاں اکھاں دے وچ اکھاں پا بیٹھائی تے اسی مار مار کے تھک جانے اسی انو مار کے آکھنے بلال محمد دا کلمہ چھڑ دے کہندہ جے کلمہ نہ چھڑاں گا تو کی کرو گئی تے اسی کہنے بلال جے تو محمد دا کلمہ نہ چھڑیا اسی تیری جان کڈ لانگے بلال کہندہ لانتی کڈ لا میری جان کڈ لے جے بچ محمد دا دیتا ہویا ایمان ہی نہ رہا تے میں رب دی جان کی کرنی بول کے آنکھ دائے آنکھ چ نہیں آنکھ پانی پھر ہمیں کہنا پھریں گا آنکھ وچ پا کے تکے آسو میرے دل دے کر گئے 100 ٹکڑے او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں او دا خالی جاندہ وار بھی نہیں اڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں پار کے سورائیاں رکھیاں نے ہمیں یار دے نام نین وے کے آنکھ دا پھریں گا دو نین کٹورے نے دو نین کٹورے نے سرما تگا دائے مزاغ دے ڈورے نے اندر او دیاں اکھاں چکھاں نہیں پانیاں اور جیڑا او دیاں اکھاں چکھاں پا لیندہ ہی او دا ہی ہو کے رہ جاندہ ہی آدھا ہی ہو کے رہ جاندہ ہی حبیب بول کے آنکھ دینے ہاتھ بھی نہیں پکڑنا گل بھی نہیں کرنی اکھاں بھی نہیں پانیاں اچھا انج کرو تسی بلاؤ میرے کو اگلا حال بھی ہے میرے کو اگلا حال بھی ہے بے ابو جہل بول کے آنکھ دا دس کی کریں گا حبیب بول کے آنکھ دنے گل بھی نہیں کراں گا ہاتھ بھی نہیں پکڑاں گا اکھ دے بچ اکھ بھی نہیں پاواں گا سونا میرے کولوں گزرے گا میں او دی خوشبو سنگ کے دساں گا کہ ماذ اللہ ینو کھیڑی بیماری ہے ابو جہل نال دینو کہندہ ہے اینو سمجھاؤ کھیڑیاں گلاں پیا کردہ ہے سونا ایک واری جتھاں لنگ جاندہ ہے اوتھے خوشبوواں دے ڈیرے لا دیندہ جتھوں سونا لنگ دے 8 دن خوشبوواں دے ڈیرے نہیں مک دے کھیڑیاں گلاں پیا کرنا ہے ایک دن تیرے میرے کملی والے آقا تشریف فرما ایک وڈیرا جا بابا حضور دی بارگاہ چاہتے آکے عرض کردہ کملی والے بیٹی دی شادی ہے تے کوئی تحفہ ہی دو کوئی تحفہ ہی دو میرے نبی نے فرمایا انج کر او سامنے کھجور لگی ہے او تو ایک سوٹی لا کے لیا ایک شیشی نما کوئی برتن لے کے آ گرمیاں دے دن میرے نبی پاک دی بارگاہ دے اندر او سوٹی لے کے تے شیشی لے کے بابا آیا نا
میرے کملی والے آقا نے اپنی کلائی مبارک تو پسینہ اتاریا تے شیشی چپا کے دیتا تے فرمایا بابا بند کر کے گھر لے جا جدو تیری بیٹی دی برات آوے تے ادوں اے پسینہ نکال کے اپنی بیٹی نو بھی لگا دیں تے اپنے دماد اپنے جوائی نو بھی لگا دینا ہی صرف اپنا پسینہ دیتا ہے ہن او بڑے ویلے بیٹی دا باپ ٹریا حضور دا پسینہ لے کے گیا جڑے ویلے حضور دا پسینہ لے کے گھر گیا جڑے ویلے دی بیٹی دی برات آ گئی انہیں اونجی کیتا سرکار دا پسینہ نکالے آئی تھوڑا جنہ اپنی بیٹی نو بھی لگا دیتا ہے نال اپنے جوائی نو بھی لگا دیتا ہے پھر انج دی اونا چو خوشبو آئی انج دی خوشبو آئی انج دی خوشبو آئی کہ صرف اونا دے ویچوں ہی نہیں خوشبو آئی گرامی قدر حضرات لوگ اونا دے گھر دے کولوں گزر دے نہیں اندروں خوشبو آئیوں دیاں نہیں لوگ اونا دے گھر وال اشارہ کر کے آخر نہیں بیت المطیبین اے خوشبو والیاں دا گھر اونا دے بچوں حضور دی خوشبو آئیوں دی آئی صرف اونا دے بچوں ہی نہیں آئی بلکہ جیڑی اولاد بھی جم دی رہی ہے اس اولاد بھی محمد پسینے دی خوشبو آئیوں دی رہی جیڑی اولاد جم دی رہی اس اولاد دے بچوں میں حضور دے پسینے دی خوشبو آئیوں دی رہی اونا دے بچوں ہی نہیں صرف آئی اولاداں دے بچوں بھی آئیوں دی رہی آندہ نا خوشبو نہیں خوشبو نہیں سنگنی کہندہ اچھا کرنا تو فرق کریے کی کریے پھر ابو جہل کہندہ میں بلا دینا ماں حبیب بول کے آخ دینا تو بلا میرے کو حال ہے میں سوال ہی انجتا کرانگا تو آخے کہ ماذ اللہ او جادوگر نے تو میں سوال ہی انجتا کرانگا جادو زمین تے چل دے آسمان تے نہیں تو او آن گے تو میں انہوں دے کولو سوال ہی انجتا کرانگا کہ او لا جواب ہو جانگے اگر نبی ہوئی تو جواب دے دیں گے اگر نبی نہ ہوئے تو لا جواب ہو جانگے سرکار نو پیغام ملیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نو خبر ملی کہ تو انہوں ابو جہل بلا رہے ہیں نالوں نے ایک بندہ صدیہ تے اپنی حویلی چے بلایا ہے انہوں سرکار جان لگے تے عرشاں والا ویکھیا تے عرض کی تھی یا اللہ میں چلا ماں وہ اگے بھی بڑے انتظام کر دے تے آج بھی انہیں بڑا کو دکیتا تے قدرت دی آواز ہے سونیا جا تے صحیح خرچہ ابو جہل دا ویلی ابو جہل دی انتظام ابو جہل نے کیتا ڈنکے تیرے نام دے وجن گے سونیا ڈنکے تیرے نام دے وجن گے گرامی قدر حضرات ان کملی والے آقا ٹوٹ دے جا رہے تھے ابو جہل نہ اپنے چیلیاں نو کہندہ ہے خبردار سرکار تشریف لے کے آن کوئی اٹھے نہ ادب نہ کرے استقبال نہ کرے خبردار کوئی نہ اٹھے سارے نے بیٹھے رہنا ہی ہن ادھر میرے نبی پاک مٹھی جی ٹور نہ ٹر دے آوے کملی والے آقا مٹھی جی ٹور دے نال ٹر دے آرے جڑے ویلے ٹر دے ابو جہل دا گھر او ویلی مکانے آ گیا نبی پاک نے پہلا قدم ہی اندر رکھے آئے جبریل نے ابو جہل دے کنا تو پھڑ کے کھڑا کر دیتا جبریل نے ابو جہل دے کنا تو پھڑ گئی ابو جہل نو کھڑا کر دیتا ہے جڑے ویلے حضور آ گئی حضور نے اشارہ کیتا سارے تھلے وے گئی نال دا کھونی مار کے آنکھ دا چاچا آپ ہی کہنا ہے کوئی سرکار دے آیا کھڑا نہ آئے ہوئی کوئی حضور واسے کھڑا نہ آئے ہوئی تے آپ ہی سب تو پہلے کھلو گیا سے تے ابو جہل کہندہ پترا تینوں کی دساں میں نو سمجھ نہیں آئی پتہ نہیں کنے کنا تو پھڑ کے کھڑا کر دیتا کہندہ پتہ ہی نہیں کنے کنا تو پھڑ کے کھڑا کر دیتا ہے گرامی قدر حضرات توجہ رکھے آجے ہم سرکار تشریف لے کے آگے نا تو گل شروع ہو گئی
حبیب یمنی کہنے نے میں تواڈے کولوں 2 سوال کرنے نے. یہ آکھدے نے کہ معذاللہ تسی جادوگر ہو تے تسی یہ کہنے نے کہ جادو کر دیو تے نظر بن دیندے ہو. میں تواڈے کولوں سوال ہی 2 کرنے نے. ایک سوال میں کراں گا تے جواب تساں دینا ہے، اور دوسرا سوال میں نہیں کرنا، سوال بھی تساں دسنا میرے دل دا کی ہے. تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے. میں ساری تقریر چے تنگ نہیں کیتا، بولو سبحان اللہ. لیکن تسی بھی بڑے پکے ہو گل دے، تسی بھی نہیں ہاتھ چوک کے بول دے بے. ودی نو ستے خیرہ ہوں دیئے اچھا ہاتھ چوک کے بولو سبحان اللہ. کہندہ جی پہلا سوال میں کراں گا، جواب تساں دینا ہے. دوسرا سوال میں نہیں کرنا. تساں میرے اندر چاتی مار کے ویکھنا سوال کی ہے تے اس سوال بوجھ گئی دا حل بھی کرنا ہے. میرے نبی نے فرمایا گل ہی کوئی نہیں. تانوں سمجھ نہیں آئی؟ اللہ دے بندے او دے دل دے ویچ سوال ہے، باہر زبان دے نہیں تے حل بھی کرنا ہے. میرے نبی نے فرمایا گل ہی کوئی نہیں. تو کر پہلا سوال. ہن عاشق تڑپ جائے گا بندہ، عشق لے کے بیٹھے ہو، توجہ رکھے آجے ایک جملے تے ہن سرور آوے گا. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دسو جی کرو پہلا سوال. نقشہ کھینچنے لگا توجہ دے نال. کرو جی پہلا سوال. مذاکرات ہو گئے. وہ کہندہ جی سب تو پہلی گل اے آکھ دے تسی جادوگارو، جادو زمین تے چل دے آسمان تے نہیں چل دا. جے تسی نبی ہو، اللہ دے آخری رسول ہو، انج کرو نا زمین دا کوئی موجودہ نہیں چاہی دا. دوپہر دا وقت ہے، ہونے سورج غروب ہوئے، ہونے چاند باہر آوے تے چاند دے 2 ٹکڑے کر کے بکھاؤ. دوپہر دا وقت سورج باہر غروب کرو تے چاند کٹو تے توڑ کے بکھاؤ. میرے نبی نے فرمایا توڑ دینے ہیں، توڑ دینے ہیں. ادور ہون چلے. فرمایا کی تھے کتابہ دے اندر ملدہ کوہ بکو بیس پہاڑ، صفحہ مروہ تو صحیح کر کے نکلیے بالکل سامنے پہاڑ. ماشاءاللہ عثمان بھائی پچھلے دنوں تو ماشاءاللہ مکہ اور مدینہ طیبہ دی حاضری دے کے مدینہ طیبہ دی حاضری دے کے آئے نے ماشاءاللہ. اور میں گل سناؤں گا تو میں یقیناً ان دے سامنے نقشہ آ جائے گا. ایک باری مسکرا کے بولو سبحان اللہ. گرامی قدر حضرات ان توجہ رکھے آجے. نبی پاک نے فرمایا چلو چلیے. کملی والے آقا ٹر دے جا رہے نالے ابو جہل بھی جا رہی آئے، نالو تیبات شہبہ بھی جا رہی، نال حبیب یمنی بھی ٹورے ٹورے جا رہی. حبیب یمنی بیخ دینے ابو جہل دمو لٹک گئے آئے. حبیب بول کے آخ دینے 10 تینوں کی ہوئے آئے. تے حبیب انی گل فرمائی. ابو جہل کہندہ آئے تسی یہ دے پیچھے ٹر گئے او انہیں کہہ دیتا ہے انہیں کر دینا. تو کہہ دیتا انہیں کر دینا ہے. ابو جہل ان ٹورے ٹورے سرکار اس پہاڑ تے کہ انگلی دا اشارہ کیتا. سورج غروب تے چاند باہر. چاند ہونا آیا نا بالکل سامنے. میرے نبی نے فرمایا ہاں جی توڑیے. توڑ دئیے. ابو جہل سارے ویکھن لے. حبیب یمنی بول کے عرض کی تھی کملی والے توڑو. توڑ دے وہ. میرے کملی والے آقا نے انج کر کے اشارہ کیتا ہے. میرے نبی نے انج کر کے اشارہ کیتا ہے. چاند دے 2 ٹکڑے ہو گئی، ایک ادھر ہو گیا ایک ادھر ہو گیا ہے. تے چاند بھی زبان حال نہ عرض کردہ ہوئے گا کملی والے اے تے اج دیاں گلاں کر دینے. سونیا حلیمہ دے ویڑے دے اندر ہر بچے دا کوئی نہ کوئی پنگوڑے دے اندر کھلونا ہوندہ ہے. سونیا جدو تسی پنگوڑے دے اندر سو جدر جدر انگلی جاندی رہی ہے میں انگلی دے اشاریاں تے نچ داریا.
اشاریاں تے جاندا رہیا یار بچہ ہوئے اج اسی تسی سارے بار کاروبار دے سلسلے جانے تے اولاد کہندی ابا جی میرے واسطے فلاں کھلونا لے کے آؤ اسی مٹی دے بنے ساڑھے بچیاں دے کھلونے بھی مٹی دے اور جڑا نور دا بنے دا کھلونا بھی نور دا پتہ نہیں کنوں سمجھ آئیے تے کنوں نہیں آئی جڑا آپ نور دا بنیا او دا کھلونا بھی نور دا ہی ہے اللہ بھی فرمان دے گا کملی والے جی دا کھلونا ہے دل کرے توڑ دے دل کرے جوڑ دے جدوں باپ بچے وہاں سے کھلونا لے کے آندہ ہے جدوں بچہ توڑ دا ہے ماں کہندی ہے ویکھو تسی لے کے آندے ہو اے توڑ دیندا ہے تے باپ کہندا چلو کوئی گل نہیں اے دا ہی ہے جو مرضی کر دے میں نو پھر لے آ دیواں گا ایویں ہی اللہ فرماندا ہوئے گا کملی والے اے چن تیرا کھڑونا ہے دل کرے توڑ دے دل کرے جوڑ دے دل کرے توڑ دے دل کرے جوڑ دے گرامی قدر حضرات چانا ٹوٹانا ابو جہل نے پھر رولا پا دیتا کہندہ ہے آوے کھونا نظر بند دیتی سنا ساڑھی نظر بند دیتی سنا پھر جادو کیتا سنا حبیب کہندہ نہیں انج دی گل نہیں تو گل پیا کرنا ہے ابو جہل نے دائیں بائیں سارے ہوں پتہ کروایا جڑے کافلیاں دوروں نزدیک تو آئے نہیں ابو جہل انہوں نے پوچھ دائے دسو چاند تو ساں ٹوٹیا ویکھیا کہ نہیں ویکھیا جڑا کولوں آیا او بھی بولے آئے جڑا دوروں آیا او بھی بولے آئے جڑا کافلے دے نالوں آیا او بھی بولے آئے جڑا نال دے شہرہ دے ملکہ چے آیا او بھی بول کے آگے آئے آخدہ اکھی ویکھے آئے چن ٹوٹ گیا آئے تھکے تو نہیں نا بھائی تھکے تو نہیں تو پھر بولو سبحان اللہ نیندہ ساڑیاں نہیں پوریاں تو چپ تسی بیٹھے من لگتا ہے میرے تو بوتے تسی تھکے اچھا بولو سبحان اللہ رب کعبہ دی قسم عشق مصطفیٰ دی گرمی ہوئے نا اندر تو جو مرضی ہوئے پھر بدن تھکاوٹاں ہوندیاں ہی نہیں اچھا بولو سبحان اللہ حبیب یمنی دا پہلے سوال دا جواب مل گیا ہن دوجا سوال اندھا جی میں مان گیا ہن دوجا سوال میرے چاہتی مار کے بیکھو دل چکی ہے او دا حل بھی کرو نبی کریم صلی اللہ علیہ وسلم مسکرا کے فرمایا تیرے دل دے اندر سوالے وے کہ دسو میں گھر وچ کی چھڑ کے آیا میرے نبی نے فرمایا تیرے گھر دے اندر ایک تیری بیٹی نبینی بیمار رنگڑی لولی ہر ایک بیماری او دے اندر جسم دا ٹانچہ ایک منچار پائی دے ہوتے ہوئے آئے انہوں تیرا جواب بھی سونا لے تم میں نے پوچھی ہے تیرے بیٹی دے بارے میں تو ہم دیتا ہے 10 تو جا کر جا کے ویکیا رب کو شفا بھی دعائیں ان دے کلمہ بھی پڑھایا حبیب یمنی سرکار دا کلمہ پڑھیا تو ٹورے ٹورے آ رہے حبیب یمنی دوڑ دے گا جڑا گھر والے آ رہے دوڑ کے گل والے آ رہے تے آ کے دروازہ کھٹ آئے بچی آخری ابا جی میں آئی جڑے بلے بچی نے آ کے دروازہ کھولے آئے تے باپ نے بیکھیا بچی بالکل تندرست صحیح ہے باپ کہندا بیٹی تینوں کی ہویا ہے تینوں تے بیمار چھڑ کے گیا سان اچانک ٹھیک ہو گئی ہے تے بچی کہندی ہے بابا میں خواب جو سوتی سا خواب دے اندر ایک سونی صورت والا آیا ہے آکے انہیں جو ہاتھ پھیرے آئے او دا ہاتھ پھر دریا ٹھیک دی رہی نالے میں نکے آس پترا تیرے باپ نے مکے بچ کلمہ پڑھ لے آئی تو بھی میرا کلمہ پڑھ لے تے بابا جی میں انہوں دا کلمہ پڑھ لے آئی تے حبیب یمنی کہندے نے تیے
میں مقدرہ والا میں اس نبی دا جا کے کلمہ پڑھ کے آیا او دی زیارت بھی کر کے آیا تے بیٹی آخ دیے بابا نانا مقدرہ والی میں تو ساں جا کے پڑھے آئے سونے نے میں نو آ کے پڑھایا تو ساں جا کے پڑھے میں نو آ کے انہاں پڑھایا ہے میں نو انہاں نے آ کے کلمہ پڑھایا ہے تے حبیب یمنی آخ دینے تیئے کئی عجیب منظر ویکھیا سیا ہاں جی بابا جی ویکھیا سورج غروب تے چاند بار تے چاند والا ویندی میں نے چاند دے 2 ٹکڑے ہو گئے چاند دے 2 ٹکڑے ہو گئے گرامی قدر حضرات اسے واسیاں شک بولے کے آخد آئیں حبیب یمنی تو دی بیٹی نے مکہ المکرمہ حضور والمو کی دائے گا تے حضور دی بارگاہ چرد کیتی ہوئے گی صدا و صدا روے تیرا دوارا یا شیر نہیں آؤندہ تے کوئی گال نہیں میری گال اتنے مکی نہیں ہے یہ گال میری اگے بڑی پئی ہے بس ایک باری ہاتھ سارے کھڑے کر کے نا تے حضور دے سنا خانہ دے وچ شامل ہو جاؤ تاکہ میں جلدی جلدی گال سمیٹ کے تے اگلی گال بد جاواں سارے ہاتھ کھڑے کرو جن میں نہ پڑھنا ایمانداری دے نال او صرف ہاتھ کھڑا کرے تو سارے مل کے ہاتھ کھڑے کر کے پڑھو صدا و صدا دوارا یا صدا و صدا جتھوں ہوندہ غریباں دا گزارا یا صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھوں ہوندہ غریباں دا گزارا یا جتھوں ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ چند 2 ٹکڑے ہو گئے ہن جس مقصد واسطے میں گل شروع کیتی بندہ بہاول اور تو اگے جاوے نا برے والا بہاڑی والے سائڈ تو جدوں پرانے وقتاں دی ٹریناں جاندیاں سن پاکستان تو ہندوستان وال تے جائیے نا تے اگے ہندوستان دے بارڈر تو اگے جڑا شہر آندا ہے انہوں کہنے نے پٹھنڈا ہندوستان دا علاقہ اس پٹھنڈا شہر دے اندر ایک بزرگ نے جنہ دنا ہے حضرت بابا رتن ہندی رحمت اللہ علیہ بابا رتن ہندی رضی اللہ تعالیٰ عنہ گرامی قدر حضرات ان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عظیم صحابی ہوئے نا توجہ رکھو کتاب دانا ہے رتن ہندی یہ اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عشق دے بڑے واقعات اور انہوں پڑھن دے نال انسان دے علم دے اندر عشق دے اندر ایمان دے اندر بڑا اضافہ ہوتا ہے گرامی قدر حضرات ان جس مقصد واسطے ایک گل میں شروع کیتی ہے وہ میرا ہون مقصد آیا پہلے میں تانوں گل سنائی ہون میرا مقصد آ گیا تو سنیا کہ انہاں وقتاں دے اندر ہندوستان اور عرب دے علاقے دے اندر تجارت دا معاملات ہوں سن عرب دے اندر کوئی کپڑا مشہور ہے ہندوستان سے آ گیا ہندوستان دی کوئی چیز مشہور ہے یہ کافلے دی شکل دے اندر عرب دے اندر آ گئی مختلف ملکاں یہ تجارت دا سلسلہ ہوں سن رتن ہندی کہندے نہیں کہ میں اپنے ابا جان دے نال تجارت دے سلسلے دے آندا جاندا سا عرب دے اندر ساڑا سلسلہ ہوندا سی تجارت دا اسی جڑی ہندوستان دی چیز مشہور ہونی یہ جدی او دے اندر ویلیو ہونی تے اسی او چیز لے کے جانی توجہ رکھے آدھے بڑی گہری گل کرن لگا میں چیز لے کے جانی ایک دن ایسا آیا اس رتن ہندی دی عمر ہوئی ہے 700 سال
700 سال عمر ہوئی اور اے علماء لکھے عجیب گل نہیں 950 سال نوح علیہ السلام نے تبلیغ کی تھی تو جنہ 950 سال تبلیغ کی تھی انہوں دی اپنی عمر کتنی ہو گئی تقریباً 1000 سال آدم علیہ السلام دی عمر ہے اور حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک دی دعائے انہوں دی بھی عمر اتنی زیادہ کہنے میں اپنے پوترے تے دوترے اپنے ہاتھاں سارے ویاہ کے تے اتنے تعداد ہو گئی جڑے فوت ہو گئے نے وہ تعداد نکال کے میں 100 پوترے تے دوترے اپنے ویکھے نے کیونکہ نبی پاک دی دعا ہے آج بھی تُسے دیکھو 100 تو پلاس عام ساڑھے علاقے کوئی نہ کوئی بندہ مل جاندہ ہے کوئی بزرگ جڑے 100 تو اتے عمر پا کے فوت ہوئے 700 سال توجہ رکھو بس میری آخری گھڑیاں نے میں تنہوں بس نچوڑ والے لے کے جا رہے ہیں 700 سال رتن ہندی دی عمر آپ فرما دینے کہ ایک دن میں اپنے والد دے نال تجارت دا قافلہ لے کے جا رہا قافلہ لے کے جا رہا تھے راست سے اندر 3 تو 4 مرتبہ ساڑھی بیڑی ٹوٹ گئی انہاں وقتاں دے اندر لوگ قافلے جڑے سن کسے ملک جانا بحری جہاز یا خشکی بلوں پیدل چل کے ان اونٹاں وغیرہ تے سفر کر دے سن بس توجہ رکھو تو انہوں میں پس منظر سنا رہے ہیں رتن ہندی کہن دینے کہ میں اپنے بعد نال ٹوٹا جا رہا اس وقت اس راستے اس قافلے اس سفر دے اندر ساڑھی تقریباً 3 مرتبہ وہ پیڑی ٹوٹ گئی اسی جدہ شہر آکے اترے جدے تو اگے سفر کیتا توجہ رکھو میں بالکل قریب آ گیا رتن ہندی کہنے نے جدے تو اگے میں سفر شروع کیتا نا تے مکہ المکرمہ والا جا رہا راہ سے دے اندر چلتے چلتے ایک ایسا مقام آیا میں ویکھیا کہ بارش ہو رہی ہے بڑی تیز بارش ہے تے نالا چلدا ہے پیا توجہ رکھو توجہ بارش تیز ہے پانی دا نالا پیا تیز چلدا ہے پیا 2 پتھر نے ایک ادھر ہے تے ایک ادھر ہے او دے اتے ایک چھوٹا جہا سونا بچہ کھلوتا ہے نہیں تانوں لگدا سمجھ آئی وہ کہندے نے کہ بارش تیز ہے نالا تھلے ہے وے لیکن میں ویکھیا کہ ایک پتھر تے دوجے پتھر تے جان واسطے بڑا ہی دنیا دا سب تو سونا بچہ کھلوتا ہے آسان کر کے آکھاں انہوں ویکھیا تو میرا دل ہی لے گیا میں آسان کر کے آکھاں وہ بچہ کوئی عام نہیں وہ تیرے میرے کملی والے آقا دا بچپن ہے کملی والے آقا دا بچپن ہے اما حلیمہ دے ویڑا تو بکریاں حلیمہ دیاں چار دے کملی والے آقا اوتھے کھڑے بچپن دے اندر رتن ہندی آپ بھی ٹورے ٹورے آگئے رتن ہندی کہنے نے میں ٹوریا ٹوریا بچے دے قریب آگیا بچے دے قریب آکے میں عرض کی تھی بچیاں میں نو لگ دا تو ایس پتھر تو اترے آنا آئی حالانکہ اے گل نہیں کہ آپ اتر تو اتر نہیں آ سکتے دارے اصل کسے نو عظمت بھی دے دینی ہوندی ہے کسے نو عظمت بھی دینی ہوندی ہے رتن ہندی کہندے نہیں میں ٹریا ٹریا قریب گیا تے میں حضور نو چکے کے کندیاں دے بٹھا لے آئی حضور دا جسم میرے جسم دے نال لگائے تے رتن ہندی لوگاں نو گل سنا دیا کہندے سائے میرا جسم بھی معطر ہو گیا ہے میری روح بھی معطر ہو گئی ہے میرا کلیجہ بھی ٹھنڈا ہو گیا رتن ہندی کہنے نے میرا کلیجہ بھی ٹھنڈا ہو گیا ہے حضور میرے نال لگے نہیں میں ایسا پتھر تو ادھر لگے آیا ہوں تے جان لگیا تین دعاواں دی دیاں نہیں تے کہندے نہیں میرے کملی والے آقا عربی بول دے نہیں رتن ہندی میں ہندی بول رہے آئے لیکن نبی نو ساری سمجھی آ رہی میرے نبی آخد نہیں اللہم
बारिक फी उमरिक, अल्लाह तेरी उम्र से बरकतां पावे। दूजी दुआ दी अल्लाह तेरी उम्र से बरकतां पावे। तीजी दुआ दी अल्लाह तेरी उम्र से बरकतां पावे। तीन दुआवां दित्तियां नहीं। रतन हिंदी कहते ने मैं सोने नूं छोड़िया, ओ भी वक्त आ गया, घरे आ गया, आसान करके आखा दिनां दा सकून गया है, रातां दी नींद गई है। जितों अख बंद करना यार सामने आ जांदा। अख बंद करना यार सामने आ जाता है। तीन दुआवां दित्तियां किनियां ते दुआ की सी अल्लाह तेरी उम्र से बरकतां पाए। लो भी तवज्जो रखी, आज तीन दुआवां दित्तियां। रतन हिंदी कहंदे ने मैं चला गया तो मेरा सकून भी टुर गया ते रातां दी नींद भी टुर गई। हर वक्त एक ही उड़ीक केड़ा वेला होवे फिर जाके बच्चे नूं वेखां, केड़ा वेला होवे जाके वेखां। इश्क ना फिर इश्क जिथे आ जाए सोन तो नहीं ना देंदा। पीरे बाबू फरमांदे ने इश्क मगी दे गलाया इन लगियां कौन बुझा इश्क दी जेड़ा दर दर जा झुकावे ना खुद सोवे ते ना सोवन देवे, ना खुद सोवे ना खुद सोवे ते ना सोवन देवे। ए ना खुद सोवे ते ना खुद सोवे ते ना सोवन देवे। हथी सुठिया जगावे मैं कुर्बान ऐसा इश्क तो बाहो जेड़ा बिछड़े यार मिलावे हो। ना खुद सोवे ते ना ते हथी सुतिया आउण जगावे। रतन हिंदी कहंदे ने मैनू चैन ना आवे केड़ा वेला होवे जावां। इख्तिसार नाल अर्ज करां। रतन हिंदी यारां च बैठे, अचानक रात पै गई, सूरज गरूब ते चन्न बाहर। रतन हिंदी कहंदे ने साडे वेंदियां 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 चन्न दो टुकड़े हो गए। साडे वेंदियां वेंदियां चन्न दो टुकड़े हो गया। हम समझ ना आवे इंज क्यों होया, की वजह है। रतन हिंदी हुण तहकीक दी दुनिया च वड़ गए। जेड़ा आवे ओनू पुछन, जेड़ा आवे ओनू पुछन, जेड़ा आवे ओनू पुछन। गल चलदी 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 इत्थे तक पहुंची कि एक काम अरब दे अंदर होया। हुण काफिले आंदे जांदे सन अरब च, ते जेड़ा बंदा आप तिजारत करने वाला होवे उधर तिजारत वाले यार भी होंगे। रतन हिंदी कहते ने, एक दिन मैं बैठा, रतन हिंदी कहते ने एक दिन मैनू खबर मिली अरब दे लोग आए ने,
عرب دے لوگ آئے نہیں رتن ہندی کہندے نے میں ٹریا ٹریا قریب گیا میں انہاں مکیاں نو ملیا او مکے دے رہن والے نو پوچھیا انج انج فلانے دن فلانے ٹائم انج چند دے دو ٹکڑے ہوئے سان کیا تساں چند دو ٹکڑے انہاں ویکھے آئے تے او مکے والے کہندے نے اساں چند وی دو ٹکڑے ہوندیاں ویکھے آئے تے ٹکڑے کرن والا بھی ویکھے آئے چند بھی دو ٹکڑے ہوندیاں ویکھے تے کرن والا بھی وہ کہندے نے سانو جلدی نہ لے جانا ہوتے میں جانا ہے المختصر کے رتن ہندی ہن مکہ المکرمہ آ گئے جڑے ویلے مکہ آئے نا تے ابو جہل دے نال ملاقات ہوئی پوچھیا اے چند کنے توڑے آئے ابو جہل دا اوہی جواب نہیں انہاں جادو کیتا ہے اے نظر بننی سی رتن ہندی کہندے نے تیری نظر دا کمال ہو رہے ساڑھی نظر دا کمال ہو اسی جو ویکھے آئے سانو پتہ ہے اور دیکھو نہیں کہتے اگے مولا علی شیر خدا نہ ملاقات ہوئی جڑے ویلے مولا علی شیر خدا نہ ملاقات ہو گئی مولا علی دی بارگاہ تے ہاتھ بن کے عرض کی تلنا چپالا اے چند کنے توڑے آئے او بھی وقت آ گیا سی کہ حضور مدینہ طیبہ چلے گئے سن رتن ہندی اتھے آ گیا عرض کی تھی مولا علی نو چند کنے توڑے آئے تو مولا علی کہندے نے رتن ہندی آتے نو دے بوئے تے لے جاؤں جدی انگلی تے شارے تے چند دو ٹکڑے ہویا جدی انگلی تے اشارے تے چند دو ٹکڑے ہو گیا ہے رتن ہندی ٹورے ٹورے حضور دی بارگاہ چلو بھئی میں بالکل اینڈ تے آ گیا تو بچو رکھے آجے رتن ہندی کہتے ہیں ہونا میں حضور دی بارگاہ حضور دے کول گیا تو میں ہاتھ بن کر دی کی اے جی جڑا چان ہے اے تساں توڑے آئے اے چان تو ساں توڑے آئے میرے نبی نے فرمایا ہاں جی میں توڑے آئے رتن ہندی نے ہاتھ بن کر دی کی لاجوالا سونیا تسی جے نبی تے کوئی موجودہ بے خواہ دے میں تو آڈا کلمہ پڑھ لواں لو بھی توجہ رکھے آجے گل پھر آگی نبی ہندائی ہوئے جڑا غلامہ جان دا نبی ہندائی ہوئے غلامہ جان دا رتن ہندی ڈورے ڈورے نبی دی بارگاہ جی آگئے آکے عرض کی دی کملی والے آئے چند تساں توڑے آئے سرکار نے فرمایا میں توڑے آئے رتن ہندی عرض کی دی کملی والے آئے کوئی موجودہ بے خاتے بوئی میرے نبی نے فرمایا رتن ہندی بوتے موجودے کی کرنی او بچپن والی گل تو سنا ہے کہ میں سنا سچ نوشا ہن بولو سبحان اللہ میرے نبی نے فرمایا رتن ہندی او بچپن جڑا او بچپن دے اندر بچے نو کندیاں تے چوکے پار کرایا سیا او گل تو سنا میں کہ میں سنا دیا رتن ہندی نو سمجھ آ گئی ہے تے او ہی لجپال ہے رتن ہندی قدمہ بچے آگے سونے کلمہ پڑھا میرے نبی نے کلمہ پڑھایا لو بھی توجہ رکھے آجے رتن ہندی نے جڑے ویلے کملی والے دا کلمہ پڑھے آئے میرے نبی نے فرمایا رتن ہندی یاد کرنے ہو دے میں تینو تین دعاواں دیتیاں آسان تے تین دعاواں اج بھی تین دنیا ہونے میرے نبی نے پھر دعا کی دی اللہم
بارک فی عمرک، اللہ تیری عمر چ برکتاں پاوے، اللہ تیری عمر چ برکتاں پاوے، اللہ تیری عمر چ برکتاں پاوے۔ میرے نبی نے حضرت انس نوں بھی دعا دیتی سی، انہاں نے بھی اپنی حیات دے اندر تقریباً 100 پوترے دوترے ویکھے نہیں۔ رتن ہندی نو میرے نبی نے دعا دتیاں نہیں۔ رتن ہندی کہندے نے میں سمجھدا رہا ہاں اے نبی دی ایک دعا ہو سکتا ہے 1 سال دی عمر وداوے، لیکن 1 سال دی نہیں ودائی، 100 کر کے انہیں میری عمر 700 سال کر دیتی۔ رتن ہندی کہتے ہیں میں تے سمجھدا رہا سا کہ دعا کیتی تے ہو سکتا سال عمر ود جائے، ایک دعا ہی 100 سال ودا گئی ہے۔ 100 سال کچھ اپنی عمر تے 6 دعاواں نبی دیاں تے 100 تے 600 700 سال رتن ہندی نے عمر پائی کی کہ میرے نبی دا موجودہ ہے۔ آج بھی لوگ بٹھنڈا دے اندر میرے نبی دے اور صحابی رسول اور جنہاں حضور نو ایمان دی آنکھ دے نال، عشق دی آنکھ دے نال حضور دی زیارت کی تھی، آج بھی لوگ انہاں دے مزار دے حاضری دے کے پھر آگے سفر کر دیں۔ گرامی قدر حضرات، بس وقت نہیں منو اجازت دے رہا تے گلاں بڑیاں سن، پھر سے انشاءاللہ العزیز